انجمن حمایت اسلام دے پربندھ ہیٹھ حمایت اسلام کالج گارڈن ٹاؤن دے اندر پنجابی گالا منایا گیا، جیہدے وچ سٹوڈنٹس دی وڈی تعداد نے شرکت کیتی۔ ایس پنجابی گالا وچ بچیاں نے پنجاب دی ثقافت دے خوبصورت رنگ پیش کیتے تے حاضرین دی خوب داد وصول کیتی۔ تیرا میرا پیار ہو گیا کوکا کولا دی بوتل۔ ایس پنجابی گالا وچ پنجابی کیٹ واک وی ہوئی، جیہدے وچ پنجاب دھرتی دیاں خوبصورت تے رنگا رنگ پہناویاں وچ ملبوس سٹوڈنٹس نے اک واری فیر سانوں یاد کرا دتا کہ پنجاب توں ودھ کے رنگین پہناوے کسے ہور کلچر وچ نہیں مل سکدے۔ انتظامیہ دا آکھنا ہے کہ ایس پروگرام دا مقصد آن والی نسل نوں پنجابی ثقافت وکھانا سی۔ حمایت اسلام کالج وچ پنجابی گالا کروانے دا مقصد طالبات دے اندر پنجابی رنگ نوں اجاگر کرنا ہے اور اس گل دا احساس دلانا ہے کہ پنجاب دی ثقافت کنی خوبصورت ہے۔ میری حکومت نوں اس گل دی اپیل ہے کہ اوہ حکومتی سطح تے اس قسم دے پروگرام نوں منعقد کرائے تاکہ لوگاں نوں پنجابی دے ثقافت دا علم ہو سکے۔ میں ہر سال کوشش کرنی ہے کہ پنجابی جیہڑا کلچر ہے اوہنوں پروموٹ کیتا جاوے، تے ایس سلسلے چ اسی پنجابی کلچر the day منایا گیا سی تے بڑا کامیاب رہیا۔ بچیاں نے گدھا، لڈی، جیہڑی جیہڑی چیزاں سن پنجاب دیاں، اوہناں سب نوں پیش کیتا گیا کہ فیر پنجابی کپڑے، ڈریس، اوہناں دا مقابلہ وی کیتا گیا۔ مکئی دی روٹی، ساگ، ایہدے سرسوں دے تے کی کہی دا ہے، گول گپے، ہر قسم دے سٹال وی لگائے گئے نیں۔ میرے خیال نال ایہہ بہت اک کامیاب کوشش سی تے انج دی کوشش کردے رہنا چاہیدا ہے تاکہ جیہڑی ساڈی پنجابی کلچر ہے، ایہدے بارے وچ بچیاں نوں پتہ چلے۔ پنجابی گالا وچ پرفارم کرن والیاں بچیاں دا آکھنا سی کہ سانوں اپنے کلچر تے رہتل بارے پتہ ہونا چاہیدا ہے۔ اج میں ایتھے ہیر رانجھا دے کردار وچ رانجھا بنی ساں تے سانوں کافی مزہ آیا تے نال بچیاں نوں وی اسی کافی انجوائے کیتا ایتھے۔ تے کالج وچ ہر سال ساڈے واسطے اوہناں نے اس طرح دے پروگرام کیتے ہوندے تے سانوں کافی مزہ آندا ہے ایتھے تے سانوں امید ہے کہ اگلے سال وی انج ہی کچھ ہوئے گا۔ اج پنجابی گالا سی کالج دے وچ تے میں تے میری دوست نے ہیر رانجھے دا نا کردار ادا کیتا ہے تے بڑا مزہ آیا۔ اج بڑے مزے دا شو رہیا ہے، پورا کالج نے انجوائے کیتا تے بڑا مزے دا رہیا سی۔ اسی ڈانس وی کیتا۔ ایس موقع تے طالبات نے مختلف سٹالز وی لائے سن، جنہاں تے موجود روایتی کھابے وی آن والیاں دی زبان نوں پنجابی ذائقے چکھن تے مجبور کر رہے سن۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔